بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ناظرین, میں ہوں طاہرہ رفت, تسی دیکھ دے پے ہو گندھارا ہندکو ٹی وی. سب سے پہلے آج دی خبراں دا خلاصہ. فارن فنڈنگ کیس, اج پی ڈی ایم الیکشن دے بار احتجاج کر سی. پاکستان اچ چینی کرونا ویکسین دے ہنگامی استعمال دی اجازت دے دیتی گئی. گندھارا ہندکو بورڈ دے جنرل سیکٹری محمد ضیاء الدین نال ماہر تعلیم مشتاق حسین بخاری دی ملاقات. زباناں دی ترقی دے حوالے نال گندھارا ہندکو اکیڈمی دی کارکردگی نوں سراہیا. جنوبی افریقہ کرکٹ ٹیم دے کپتان نے کیا وے کہ پاکستان دے خلاف سیریز دلچسپ تے سخت مقابلے ہو سن. گلوکارہ مہناز بیگم دی اج 8ویں برسی منائی جلدی پئی ہے. تے ہون خبراں دی تفصیل. اپوزیشن اتحاد پی ڈی ایم اج تحریک انصاف دے خلاف فارن فنڈنگ کیس دے فیصلے وسے الیکشن کمیشن دے بار احتجاج کر سی. حزب اختلاف دی وڈی اتحاد جماعتاں دا اتحاد پاکستان ڈیموکریٹک موومنٹ تحریک انصاف دے خلاف پچھلے کئی سالاں سی جاری فارن فنڈنگ کیس دے جلدی فیصلے وسطے اج اسلام آباد اچ الیکشن کمیشن دے دفتر دے سامنے احتجاج کر دی پئی ہے. احتجاج دی سربراہی پی ڈی ایم دے سربراہ مولانا فضل الرحمان کر سن, جدکہ احتجاج اچ مسلم لیگ نون دی قیادت مریم نواز تے پیپلز پارٹی دے کارکنان دی قیادت راجہ پرویز اشرف کر سن. ڈرگ ریگولیٹری اتھارٹی نے چینی حکومت دے اشتراک نال تیار کردہ سائنو فارم دی کرونا ویکسین دے ہنگامی استعمال دی اجازت دے دیتی ہے. ذرائع دا کہنا وے کہ سائنو فارم نے کرونا ویکسین چینی حکومت دے اشتراک نال تیار کیتی ہے. سائنو فارم ویکسین چینی نیشنل میڈیکل پروڈکٹس ایڈمنسٹریشن دی رجسٹر شدہ وے. پاکستان نے پہلے فیز سی کرونا ویکسین سائنو فارم سی لینے دا اعلان کیتا وے. گندھارا ہندکو بورڈ دے جنرل سیکٹری محمد ضیاء الدین نال پشور دے معروف ماہر تعلیم سید مشتاق حسین بخاری نے گندھارا ہندکو اکیڈمی دے دفتر اچ ملاقات کیتی. اس موقع تے گندھارا ہندکو اکیڈمی دے ڈائریکٹر ڈاکٹر محمد عادل, ریسرچ اینڈ ایسوسیٹ علی اویس خیال, ریسرچ اسسٹنٹ مدثر زیب سمیت دیگر سٹاف ممبران بھی موجود ہے. مشتاق حسین بخاری نے ہندکو سمیت پاکستان دی ساری زباناں دی ترویج و ترقی دے حوالے نال گندھارا ہندکو اکیڈمی دی کارکردگی دی تعریف کیتی ہے. تے کیاوے کہ زباناں دی ترقی اچ گندھارا ہندکو بورڈ تے اکیڈمی دی کارکردگی نوں پلایا نہیں جا سکدا. مشتاق حسین بخاری نے اپنی کتاب جوہر اقبال محمد ضیاء الدین نو تحفتاً پیش کیتی, جدکہ گندھارا ہندکو اکیڈمی دی طرف سے مشتاق حسین نو بھی کتاباں دا تحفہ پیش کیتا گیا. جنوبی افریقہ دے کپتان کانٹینٹ ڈیکاک نے کیا وے کہ پاکستان دے خلاف سیریز اچ دلچسپ تے سخت مقابلے ہو سن. انہوں نے پریس کانفرنس اچ کیا وے کہ میزبان سپنر ساڈے واسطے چیلنج ہو سن. ساڈی بیٹنگ بڑی مضبوط ہے, اپنے بالروں سے اچھی کارکردگی دی توقع. انہوں نے پریس کانفرنس اچ کیا وے کہ میزبان سپنر ساڈے واسطے چیلنج ہو سن. ساڈی بیٹنگ بڑی مضبوط ہے, اپنے بالروں سے اچھی کارکردگی دی توقعات ہن. پاکستان سیکیورٹی دے حوالے نال مسائل دا سامنا نہیں گا. کرونا وائرس نال پوری دنیا متاثر ہے, کرکٹ بھی متاثر ہوئی ہے. کوئل اور مدھر آواز رکھنے والی نامور گلوکارہ مہناز بیگم دی 8ویں برسی اج منائی جاندی پئی ہے. 1958 نو کراچی چ پیدا ہونے والی مہناز دا اصل نام کنیز فاطمہ آیا. انہاں دے استاد نذیر نے انہاں نو مہناز دا نام دتا. گلوکارہ مہناز نے موسیقی دی تربیت مہندی حسن دے وڈے بھرا غلام قادر سے حاصل کیتی. ہدایتکار نذیر الاسلام دی فلم حقیقت مہناز دی بطور گلوکارہ ریلیز ہونے والی پہلی فلم آئی. گلوکارہ مہناز نے 350 سے زیادہ فلموں واسطے 500 سے زیادہ گانے ریکارڈ کروائے. تے اس دے نال ہی اج دی ہندکو خبراں مک گئیاں. نویاں خبراں لے کے تہاڈی خدمت اچ حاضر ہوسیاں. تد تکل اپنی میزبان طاہرہ رفت نوں دو اجازت. اللہ حافظ.